کی رولا اے؟ یار، میں پہلاں وی اک گل کیتی سی بئی نوجواناں دی حوصلہ افزائی کریا کرو، کوئی بندہ حوصلہ افزائی نہیں کر رہیا۔ تاڑیاں وی مارو تے نال تعاون وی کرو اوہناں نال۔ اج اگر اسیں ایہناں دی حوصلہ افزائی کراں گے، ایہناں نال تعاون کراں گے تے انشاءاللہ ایہہ اپنے آپ نوں بناؤن گے، گواؤن گے نہیں۔ سعد، پانی تاں بھروا دے۔ ادریس سیال، اللہ رکھے دا شاگرد، اوہ جتھے وی ہیگا، اوہناں دے کچھے لے کے تے سٹیج دی بیک سائیڈ تے آ جاوے۔ ادریس سیال، اللہ رکھے دا شاگرد، ٹیم دے کچھے لے کے تے سٹیج دی پچھلی سائیڈ تے آ جاوے۔ ایہہ احسان ہنجرا کہ مجھ پر اک احسان کرنا، کہ مجھ پر کوئی احسان نہ کرنا۔ چل آئے، پٹھی پاؤن دی کوشش کیتی اے، گھڑی دیاں سوئیاں وانگوں گھمدے ہوئے جوان، پر اے پوائنٹ ریڈر دا۔ بھا جی، جیہڑی آ گئی اے نا، اوہنوں تے میں سد لینا۔ تے دوجی جیہڑی اوہ وی گیٹ کراس کرن ڈئی آ، پہنچ جائے گی اوہ وی ہولی ہولی۔ بھائی رکھے ذرا جلدی جلدی، ہن ایہدے کپڑے لواؤ، گراؤنڈ چ لے کے آؤ، کچھے پوا کے، متاں اوداں ہی لے آؤ۔ غنی خان، اوہ بھج بھائی بھج۔ ایہہ نا، اینا کو سفر تے اسیں کر لاں۔ اوہ نا، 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 نا۔ لگدا نسوار بہت ہی کھا لئی اے۔ تہانوں اک لطیفہ نہ سنا دیاں چلدے چلدے؟ نہیں، ذرا وقفہ ہوندا فیر سناؤندے آں۔ اوئے احسان ہنجرا، نان سٹاپ گڈی نوں لگدا روک لیا پٹرولنگ والیاں نے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تاڑی ماریو یار ذرا جاپھی واسطے۔ کوئی کڈھ لو 10 وی، آہ بھائی نے 100 کڈھیا ای۔ ہاں، نہیں، ہور وی ہمت کر لیا کرو، کجھ نہیں ہوندا۔ 10 20اں نال کوئی فرق نہیں پیندا، تسیں غریب نہیں ہو جانا تے اوہناں دے محل نہیں بن جانے۔ بس اک ذرا دل نوں سمجھاؤن والی گل اے۔ ویلکم جناب، بہت بہت دھنواد کردے آں ساڈے اج دے اچیچے پروہنے، ساڈے معزز مہمان جناب مسعود نظامی صاحب، سینئر صحافی، ٹھٹھہ صادق آباد دی دھرتی۔ اور جناب، کیا ہی ودھیا جیہا نظارہ ماں کھیڈ کبڈی دا۔ بھائی شہزاد نمبردار صاحب، ڈاکٹر رانا خلیل صاحب، اوہناں نے اپنے متر، اپنے ویر حمزہ شہید دی یاد نوں تازہ کیتا اے، جو اوہناں دی برسی دے موقع تے کبڈی میچ دا انعقاد کر کے اوہناں دی یاد نوں تازہ کر چھڈیا اے۔ شہزاد۔ اوئے شہزاد، لنگوٹا نہیں پاؤنا۔ میں آ جانا ایتھے۔ آواں؟ نہیں، نہیں، بیٹھو، سکون مارو۔ آیو تیرے صدقے۔ کہندا ڈبو گمرو گئے۔ گمرے وانگ پھرتیلے جوان سوہنے، ہتھ دھوں تے مول نہیں بھرن دیندے، ہتھ پٹاں تے مار کے گھوردے نیں، اچی اکھ نہیں کسے نوں کرن دیندے۔ چل بئی اسد چدن، اسد چدن دی پئی ہوئی ریڈ اے۔ ہاں، ہاں، سوہرا اے پیکا نہیں، کلے کلے آؤ، سارے ٹبر دا ٹھیکا نہیں۔ چل بئی احسان ہنجرا۔ اور بہت بہت دھنواد کردے جناب، جنہاں دوستاں نے خصوصی تعاون کیتا ساڈے نال، جناب رانا اسلم صاحب، رانا اسلم ندیم، اسلم آئرن سٹور، رانا خالد، رانا اشرف شاہین، ماسٹر آصف، ہیڈ ماسٹر روشن شاہ صاحب، رانا غفار، ڈاکٹر صغیر اور رانا شاہد صاحب، بہت بہت شکریہ ایہناں دیاں محبتاں دا۔ تے اتلے میچ دیاں دوویں ٹیماں جیہڑیاں، میں بینتی کراں گا، بھائی اللہ رکھا خانیوال ٹیم دی قیادت کر رہے نیں ملک اللہ رکھا چمبل، پاکستان آرمی۔ ہاں جی، دونے ٹیماں دے پلیئر ذرا کن کھول کے سن لو، بانگ کوئی نہ لاوے۔ ہاں، سکے پنڈے آؤنا، نہیں تے پلیئر we باہر کڈھ دینا تے 3 پوائنٹ we دوجی ٹیم نوں مل جانے آ۔ ہاں۔ بام لاؤن دی ضرورت نہیں، آپے بام لگ جاندا۔ بام نہیں لاؤنی جی، انتظامیہ دا اعلان ہے۔ کہندے کہ جے ہے ڈولیاں چ جان تاں جت لو میدان، نہ کرو بدنام کہ کھیڈ بڑی وڈی اے۔ بام لا کے کھیڈو نا جے کھیڈنی کبڈی اے، ٹیکے لا کے کھیڈو نا جے کھیڈنی کبڈی اے۔ تے کبڈی نوں ایداں بدنام نہ کرو تے کھیڈ صاف ستھری کھیڈنی اے، بغیر بام توں کھیڈنا۔ نالے ایہو جیہا ساؤن بھادروں دا موسم ہووے ایتھے تے یقین کرو ویسے بام لاؤن دی لوڑ ہی نہیں پیندی۔ ماڑا جیہا پسینہ آؤندا، اتے مٹی لگدی، بام بن جاندی آ۔ لو جی، 2 نمبر توں ادھروں غنی خان، دانشور رنگ، ہائے تیرے صدقے۔ جی آ خانہ۔ او یار، کوئی نسوار جوگے پیسے دے دیو، تسی تے بالکل ہی کنجوسی کردے ہو یار۔ ایڈی یار، کوئی نہیں، اللہ دے گا، قرضے رب نے لاہنے نیں، ایویں پریشان نہ ہویا کرو۔ ہاں جی، ویلکم جناب مسعود نظامی صاحب۔ ہائے۔ ایہنوں کہندے بازاں اگے نہ بازیاں مار سجنا، اوہ کتے سنے کھمبا ہی نپ دیاں گے۔ ریفری اعجاز باؤ دا اشارہ، پوائنٹ جاپھی دا۔ اور ویلکم جناب استاد فرمان صاحب، پاکستان آرمی، حاجی مبشر صاحب، رانا سرور اور استاد ریاض آف قطب پور اور جنے وی سابقہ پلیئر ایس وقت عوام دے وچ کھلوتے آ، ساریاں نوں جی آیاں نوں کہندے آں، ویلکم، بہت بہت شکریہ جی۔ اچھا، بچے کرسیاں تے نہ بہن، تہاڈی بڑی مہربانی۔ بزرگاں واسطے کرسیاں چھڈ دینیاں نیں، بچے نہ بہن۔ اور اس توں بعد جناب تگڑا مقابلہ سانھاں دے پیڑ خانیوال بمقابلہ ملتان۔ چاچا باہر سد کے بھاویں 5000 دے دے۔ ہاں۔ ہاں جی، اتلے میچ دے دوویں ٹیماں جلدی جلدی تیاری کر کے گراؤنڈ چ پہنچو جی۔ اے کر لا اکٹھا، کر دے اکٹھا۔ میں کہیا کر دے اکٹھا ریڈ فاؤل فیر مڑ کے آوے نہ۔ مار سوہنیا کینچی، ریڈر سکا جاوے نہ۔ پوائنٹ جاپھی دا۔ اس سمیں جناب 135 10R اور 138 10R دیاں ٹیماں وچکار چھوٹا میچ ہویا اور اس توں بعد جناب تگڑا مقابلہ خانیوال بمقابلہ ملتان۔ دوناں ٹیماں اگے بینتی ہے کہ جلدی جلدی تیاری کر کے گراؤنڈ وچ پہنچو۔ اج ساڈے مکھ مہمان، ساڈے اچیچے پروہنے، ticket holder PTI، MPA حلقہ 210 جناب چوہدری خالد جاوید ارائیں صاحب اور اوہناں دے نال ساڈے ویر، ساڈے متر، علاقے دی جان پہچان جناب چوہدری خالد فاروق صاحب، انشاءاللہ چیئرمین، اور راؤ وقاص صاحب اور اوہناں دے نال جناب مسعود نظامی صاحب اس سمیں سٹیج تے تشریف رکھدے، اسی اوہناں نوں ویلکم کردے ہاں، جی آیاں نوں۔ دیکھیا، اتوں ای ٹپیا گیا۔ پتہ نہیں کیا رولا ہے۔ کدی تاں منہ ایہہ نہیں کرے گا۔ ہے ہن میچ۔ باؤ شاہد مغل، باؤ ٹائر ورکس پل 14، ویلکم کردے آں جی باؤ جی۔ ہاں، ایداں ہتھ کھڑا کری دا نا۔ جانا کتھے اے؟ بھائی رکھیا، لے آ ٹیم، چھیتی کر لا، لاہ لا کپڑے توں وی۔ ہاں جی، خانیوال دی ٹیم اگر پہنچ گئی تے جلدی جلدی تیاری کر کے گراؤنڈ چ پہنچو جی۔ ہاں جی، اتلے میچ دیاں دوویں ٹیماں جلدی جلدی تیاری کر کے گراؤنڈ چ پہنچو جناب۔ اج بڑا تگڑا مقابلہ خانیوال اور ملتان دیاں ٹیماں وچکار، اس توں بعد مقابلہ ہوئے گا جی۔ اس سمیں مقابلہ چل رہیا جی 135 10R اور 138 10R۔ استاد عبدالرزاق نکو اور ثاقب شہزادہ، اوہناں دی ٹیم جناب گراؤنڈ دے وچ، اور 135 10R doctor Rana خلیل صاحب۔ اور ریفری دے فرائض سر انجام دینا جناب استاد رمضان جٹ، پاکستان آرمی، استاد ایاز باؤ۔ بھا جی، رسیاں توں اگے نہیں ٹپنا، رسی توں اگے نہیں آؤنا، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ بھراواں وانگوں منت کرنے آں، تہاڈے اگے بینتی کردے آں، رسی توں اگے نہیں آؤنا۔ بدنظمی نہیں پیدا کرنی تے وچ نہیں آؤنا۔ چٹ کپڑیا بندہ گراؤنڈ چ کوئی نہ آوے، اگر گراؤنڈ دی چس لینی اے تے۔ او دور دور تک جتھوں میری نظر جانی، میں ویکھ رہیا جناب، ٹاہلیاں تے ککراں تے بیریاں تے کندھاں تے کوٹھیاں تے چڑھ چڑھ لوک جناب دوست اس سمیں میچ ویکھ رہے آ۔ کبڈی کھیڈ ای ایسا جناب، جتھے وی کبڈی دی شمع بلدی ہووے، کبڈی دے پریمی، کبڈی دے لور جناب پج کے اوتھے پہنچدے آ۔ ایہہ نہ کہ کم نہیں ایتھے کوئی بھلواناں باماں دا، کم اے ایتھے کھادے یار بداماں دا۔ جے کھانے نہیں بادام، نہ کھیڈ کبڈی توں، لا کے چوری بام نہ کھیڈ کبڈی توں، لا کے چوری بام نہ کھیڈ کبڈی توں۔ مسعود نظامی صاحب جناب اس سمیں پوری طرح آنند ماندے ہوئے ساڈے اس روچک جیہے کبڈی دے میچ دا، نوجواناں دا۔ آئے تیرے صدقے اوئے۔ ایہہ پوائنٹ ریڈر دا ہو گیا جی۔ او شہزاد، او بک کراتی اے، بک کراتی۔ او ماں بک کراتے، بک کراتے بری طرح۔ مک گئی۔ نکل گیا تے پسینہ، ہتھ نہیں کھڑدے ہن۔ او جلدی جلدی آؤ یار، ادھرلی ٹیماں جلدی جلدی آؤ، وڈیاں ٹیماں جلدی آؤ، جلدی آؤ۔ ہاں جی، اس توں بعد خانیوال اور ملتان دیاں ٹیماں بالکل تیار ہو جاؤ، میچ ختم ہون والا، تسی اجے تک گراؤنڈ چ نہیں آئے۔ دوویں ٹیماں جلدی جلدی گراؤنڈ چ آؤ۔ فیضان تے رضوان مغل، باؤ دے بچے، ادھر ذرا سٹیج والے پاسے آؤ۔ فیضان تے رضوان مغل، ادھروں باہرو باہر ذرا تو پرلے سپیکر دے کول آ جاؤ۔ بدناں تے نہیں مکدی گل۔ گل تاں آہی اے۔ گل تے دل تے مکدی۔ بدناں تے نہیں مکدی۔ کتھے ہتھ کھڑے؟ اگے مٹی لا کے بندے نوں بھیجیا۔ کتھے ہتھ کھڑے؟ ہن لگ گیا، ہن لگ گیا، ہن لگ گیا۔ اوہ دیکھ کتنی دیر۔ اوہ فیر گیا۔ ایہہ پلیئر ایہناں دا وی۔ ایہہ فڑی گیا، ایہہ فڑی گیا۔ چک نہیں پے رہیا۔ کتھے کینچی یار، بس تیری۔ پتا نہیں کتھے چھوڑدا اے۔ فڑی گیا اک واری۔